وہ فلسفی زمانہ کو حیران کر گئے، وہ فلسفی زمانہ کو حیران کر گئے، وہ فلسفی زمانہ کو زمانہ کو حیران کر گئے، چشم زدن میں فرش سے وہ عرش پر گئے، اللہ اکبر یا رسول اللہ، سب پڑھیے، چشم زدن میں فرش سے وہ عرش پر گئے، چشم زدن میں فرش سے وہ عرش پر گئے، اور پہنچے حضور سدرا پہ جو ایک مقام تھا، پہنچے حضور سدرا پہ حضور سدرا پہ جو ایک مقام تھا، دیکھے جو شعلے نور کے جبریل ڈر گئے، دیکھے جو شعلے نور کے، دیکھے جو شعلے کہ جبریل ڈر گئے، اور آگے نہ جا سکوں گا میں حضرت تمہارے ساتھ، آگے نہ جا سکوں گا میں نہ جا سکوں گا میں حضرت تمہارے ساتھ، جل جائیں گے یہ پر میرے جتنے ادھر گئے، اللہ اکبر یا رسول اللہ۔ اگر یہ افسر منہ برتر پرم اگر یکسر منہ برتر پرم فروغ تجلا بسوزد پرم، جل جائیں گے یہ پر میرے جتنے ادھر گئے،
اور پہنچے آئے حضور، خالق نے کہا میرے محبوب میرے پاس، خالق نے کہا آ میرے خالق نے کہا آ میرے محبوب میرے پاس، کیونکہ تیری ضیاء سے عرش معلا سنور گئے، تیری ضیاء سے عرش معلا سنور گئے، وہ فلسفی زمانہ کو حیران کر گئے، چشمے زدن میں فرش سے وہ عرش پر گئے۔ صلی اللہ علی النبی الامی وآلہ وصحابہ صلی اللہ علیہ وسلم، صلاۃ و سلاما علیک یا رسول اللہ۔ قرآن مجید فرقان حمید دے 15ویں پارے دے شروع وچوں ہی ایک آیا مقدسہ دا مختصر جا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ حصول برکت دی خاطر اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، ذرا مل کے کہہ دو سبحان اللہ، ماشاءاللہ۔ فرمایا پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے عبد خاص نو رات دے تھوڑے جا حصے وچ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک۔ اس آیا مبارکہ دے اینے ہی بیان دے ضمن وچ میں ایسے جمعہ مبارکہ دے اندر جڑا گزرے ہے تھوڑے سے مرکزی جامع مسجد زینت المساجد دے اندر حضرت قبلہ حاجی صاحب دامل برکاتہ القدسیہ آپ دے حکم دی تعمیل کردے حاضر ہو کے کوئی ٹھٹے پٹے الفاظ ہی تو میں کچھ بیان سنایا سی کہ لفظ سبحان لے آن دی حکمت کی ہے، پھر بیعبدہ ہی کہن وچ حکمت کی ہے، لیلان لفظ اس مقام تے لے آن دی حکمت تے راز کی ہے۔ یہ سارا بیان جڑا میں جمعے دے موقع اتنے تمہوں تقریباً سنا ہی چکیا، لیکن میں اج تمہوں یہ سنانا چاہنا من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دا محبوب دا سیر۔ اللہ کریم نے اس ماہ مبارکہ رجب المرجب شریف دی 27ویں رات نو سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام نو فرشتیاں بھی ایک نوری جماعت دے نال اور جنتی براق دے کے اپنے محبوب دی بارگاہ وچ بھیجیا کہ جبریل جا میرے پیارے محبوب دی بارگاہ وچ حاضر ہو کے میرے محبوب نو بنا کے تھبا کے ٹھٹھا کے ذرا کھچ کے تے آکھو سبحان اللہ، دولہا بنا کے میری بارگاہ والے آ اور میرے محبوب نو میرا پیغام پہنچا۔ تو جو فرمانا علماء اہل سنت دی مبارک زبان تو قبلہ حاجی صاحب دی مبارک زبان تو تساں رجب المرجب دے ماہ مبارکہ دے اندر جمعے دے خطبات دے اندر مختلف جشن معراج پاک دیاں پاکیزہ محافلاں دے اندر بیان تسی سماعت فرمائی نے، اور انہاں بزرگاں دے کولوں سنے ہوئے تو بول جڑے نے تواڈے سامنے میں دہراندا پیا۔ سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام فرشتیاں دی نورانی جماعت نو نال لے کے جنتی براق لے کے سرکار دی بارگاہ وچ حاضر ہو گئے، اور حضور علیہ الصلوۃ والسلام
آپ حضرت ام ہانی دے گھر استراحت فرما دیں، آرام فرما دیں، لیٹے ہوئے نے، نیند کر رہے، جبریل حاضر ہوئے۔ یہ واقعہ بڑا طویل ہے کہ گھر دی کمرے دی چھت اتار کے داخل ہوئے، اس چھت والے پاسوں داخل ہونے دی حکمت کی اس نو بیان کرا تو کافی وقت درکار ہے، لیکن مختصر کرنا کہ جبریل علیہ السلام سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے اور قدمین شریفین والے پاسے دست بستہ کھڑے نے، تعظیم و تکریم نو بجا لیاندے ہیں، تعظیم مصطفیٰ بجا لیاندے ہیں۔ ہاں الحمدللہ سانو تعظیم مصطفیٰ دا ول جڑا ہے اے سانو جناب جی ساڈے رب نے دتا ہے، تعظیم مصطفیٰ دا درس اے ساڈے رب نے سانو عطا فرمایا۔ جڑے نبی کریم دی تعظیم نہیں کرتے، میں قسم پہ خدا کہنا وہ ماں باپ دے بھی بے ادب تے گستاخ نے، اپنے ماں باپ کو بھی گالیاں کٹ دے نظر آن گے بدبخت، تے او ماں باپ بھی بڑے نلائق نے جنہاں نے اپنی اولاد نو نبی پاک دی تعظیم دا ول نہیں سکھایا۔ لیکن خوش قسمت نے ماں باپ، خوش قسمت نے وہ اساتذہ، بڑی بھاگا تے لیکھا والے نے وہ استاد، وہ ماں باپ جنہاں نے اپنی اولاداں نو تے اپنے شاگرداں نو تے اپنے مریداں نو اللہ دے فضل نال مصطفیٰ دی تعظیم دا ول سکھایا۔ اور تعظیم مصطفیٰ دا پروگرام ساڈے رب نے سانو دتا ہے۔ میاں رب دا قرآن اٹھا کے ویکھو، میری اپنی بات ہوے بے شک نہ منو، کسی سنی بریلوی عالم دین دی بات ہوے نہ منو، پر خدا دا واسطہ دے کے گانا لوکو آر رب کریم دے پاک قرآن نو تے منو۔ اٹھاؤ رب دا پاک قرآن، رب نے کی فرمایا؟ فرمایا لے تو مینو باللہ ورسولہ ذرا جاگ کے بیٹھو، ذوق نال بیٹھو، ماشاءاللہ رونق کافی ہے۔ چھوٹے وڈے بزرگ جوان جنہاں نو قرآن دی مبارک آیت سن کے سرور آیا، دل وچ نور آیا، جڑے قرآن نو مندے ہو، قرآن نال پیار کر دیو، پیار بھرے انداز سارے مل کے کہہ دیو سبحان اللہ۔ جڑے اکا دکا بیلی محفل وچ نہیں آئے انہاں دی غلط فہمی دور کر دیو۔ کئی بیلی محلے وچ رہ کے محفل وچ نہیں آوندے، کوئی اکا دکا بیلی او سمجھن لے اسی محفل چ نہیں گئے تو جناب جی محفل جلسے وچ کوئی گیا ہی نہیں ہونا محلے دا، کم از کم انہاں دی غلط فہمی دور کر دیو کہ پگلے ساری زندگی ستیا ہی رہنا، نرم تے گرم بستریاں وچ وڑیا ہی رہنا۔ آؤ انہاں نرم تے گرم بستریاں نو چھڈ کے اللہ دے پیارے حبیب دی محفل وچ آؤ اور محفل پاک ذکر مصطفیٰ سن کے اپنے دامن نو رحمت تے برکت نال مالا مال کر کے اللہ۔ تو میں عرض کرتا پیا دوستان عزیز تو جو فرماؤ، رب ذوالجلال نے فرمایا لے تو مینو باللہ ورسولہ وتوزروہ وتوکروہ وتسبحوہ بکرۃ رب ذوالجلال نے کائنات بسنے والوں کے ذمے جڑا پہلا کام لایا وہ یہ لایا، وہ لوگوں کائنات بسن والے سنو، تھوڑے ذمے پہلا کام ہے ویلے تو مینو باللہ و رسول ہی، اللہ رسول تے ایمان لے آؤ، بولو اللہ رسول تے جل جلالہ و صلی اللہ علیہ وسلم، اور اللہ رسول تے ایمان لے آنے تو بعد ہوں پھر دوجا کام تھوڑے ذمے کی ہے، لمے لمیاں قیام تے لمے لمے رکوع تے لمے لمے سجدے کرنا تے متھا زمین تے رکھ کے سبحان ربی الاعلی آکھنا نہیں۔ اللہ رسول تے ایمان لے آنے تو بعد دوجا کام پتہ رب نے کی ذمہ لایا، فرمایا تواڈے ذمہ دوجا کام
اللہ رسول تے ایمان لینے تو بعد دوجا تواڈے ذمہ کم ہے کہ میرے پیارے محبوب کملی والے والضحیٰ دے چہرے والے واللیل دیا پیاریاں زلفاں والے والفجر دی پیاری پیشانی والے یاسین دیا مبارک دے سونے دندا والے علم نشرہ دے پیارے سینے والے وما ینطق عن الہوا دی پیاری تے سونی زبان والے والعصر دے پیارے زبان والے لامرکہ دی پیاری جان والے ید اللہ دے مبارک سونے پیارے ہتھاں والے محبوب دی تعظیم و توقیر کریو جو فرمانا دوستان ابھی وقت بڑا مختصر ہے جی تھی نعرے لاندے رہنا تو میری اپنا جی وقت ہے نا تو نعرے میں چی لے جانا ہے پھر مہمان رات تمہیں پتا تشریف لے آ چکے نے انہوں کا بیان ہونا انشاءاللہ العزیز توجہ فرماؤ دیکھو ماشاءاللہ میں کر لگا کہ اللہ کریم نے ایمان لے آنے تو بعد دوجا کام جو سارے ذمہ لایا وہ ہوے محبوب دی تعظیم و توقیر اور الحمدللہ تعظیم مصطفیٰ دا پروگرام ساڈے رب نے سانو عطا فرمایا ہے تعظیم مصطفیٰ دی تعلیم سانو ساڈے رب دتی ہے اور نبی پاک دی تعظیم دی تعلیم بولو سانو کنے دتی ہے ساڈے رب نے سانو دتی ہے کہ میرے محبوب دی تعظیم و توقیر کرے اور قسم خدا دی کمال کر دیتی بریلی دے شہنشاہ امام محمد رضا نے جنہ دا نام سن کے ایوان نجدیت و دیوبندیت و وہابیت و مودودیت دے ایوانا وچ زلزلہ طاری ہو جاندہ ہے زلزلہ چاہ جاندہ ایمان نہ او امام محمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ کمال مصطفیٰ دی تعظیم دا اور توقیر دا پروگرام دیتا ہے سینے وچ عشق مصطفیٰ دی شمع نو جگمگا کے پوری کائنات دے مسلماناں دیاں نظراں دے سامنے گنبد خضرا نو سجوا کے ہاتھ بنا کے میرا دیکھو اس طرح دست بستہ یعنی پورے امت مسلمانوں کھڑا کر کے مدینے وال منہ کرا کے تے اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اپنے انہاں امتیاں دا کنیکشن جوڑ کے پھر نبی کریم دی تعظیم و توقیر دا پروگرام دیتا تے کیویں آکھیا سونیا کما کو اسی تیری تعظیم تیری توقیر تے نہیں کر سکدے کیونکہ اسی عاجزاں اور اسی اس میدان وچ یعنی کما کوہ تیرے شانہ تے عظمتاں دے مطابق تیری تعظیم تے نہیں کر سکتے پر پھر بھی سونے رب نے سانو تیری تعظیم و توقیر دی تعلیم دیتی ہے اور اسی تیری تعظیم و توقیر کردے ہویا کہندے ہاں کی کہ میرے ماں باپ استاذ بھائی بہن اہل ولدو عشیرت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے سلام شمع بز میں سانو تعظیم مصطفیٰ دا ول دیتا ہے تے شیخ الحدیث محدث اعظم پاکستان نے دیتا ہے پوچھو نا حضرات نو جنہ حضرات نے آپ دی زیارت کی تھی اور آپ دی بارگاہ وچ بیٹھ کے زانو تلمس طے کیتے اور پھر جناب دی گوڈے مودے مار کے انہاں دی بارگاہ وچ بیٹھ کے انہاں دے سامنے دورہ حدیث شریف پڑھیا قسم خدا دی جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث شریف پڑھاندے سن حضرت شیخ الحدیث جنہ دا آج اس سے مبارکہ بھی ہے کوئی یہ ہو جا استاد کٹ کے وہاؤ کوئی یہ ہو جا شیخ الحدیث کوئی اپنی کمپنی وچوں کٹ کے وہاوے
جن نے ساری زندگی جناب جی اس طرح گوڈے مودے مار کے اتحیات کی شکل وچ جم کے تے ڈٹ کے مصطفیٰ دی حدیث پڑھائی ہوگی. یہاں چہرے دے جڑے نا بڑے بڑے شیخ الکول بڑے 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 یقین کرو جناب جی کوئی انج لتاں کھلار کے پہ حدیث پڑھاندا ہے, کوئی جناب جی میرا مطلب ہے چونکڑے مار کے پہ پڑھاندا ہے, ادب بھی کوئی نہیں. قسم خدا دی جنہ حضرات نے حضرت محدث عالم علیہ رحمت دی بارگاہ چ حاضر ہو کے حدیث دا درس حاصل کیتا, پوچھا جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات آنی آپ دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو جانی. اور میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم فدا کا امی وابی, حضور نے یوں فرمایا, حضور نے یہ ارشاد فرمایا. آقا مولا کا یہ بھی ارشاد گرامی ہے. بڑے ادب طرح دنیا جہان دے بڑے بڑے حکمران ایمان اللہ بات آپ کے دروازے تے آندے سن, پڑھائی دے دوران سوال ہی پیدا نہیں ہوندا انج انہاں والے اکھ چوک کے بھی ویکھی ہوگی. تے ہو جا جو بندی بھابی مدودی تبلیغی ہراری اے پڑھاندے ہون نیریاں پگلتیاں چنگاریاں پڑھاندے ہون, پڑھاندے اگر کوئی مردار دنیا دا طلبگار, کوئی کتا, کوئی افسر, کوئی یہو جا جناب جی دنیا مردار دا طلبگار, کوئی دنیا دار, کوئی وزیر مشیر آوڑنا نا اے نہ اوتھے ٹھپ کے تے اس فاسق فاجر جناب چھلے چھلائے منع مناطر شیطر چھایاں دی تعظیم واسطے ایمان نہ بڑے بڑے بدمزہ نے حضرت شیخ الحدیث علیہ رحمت کے خلاف شورش برپا کی تھی کہ یہ اس شہر میں معاذ اللہ فتنہ کھڑا کر رہا ہے, اس کو یہاں سے بھگاؤ, یوں کرو وہ کرو. بڑیاں بڑیاں جناب درخواستیں دیتی, لیکن اتوں دا ڈی سی شہر دا حاکم جدو آیا کہ میں ویکھا تو صحیح جہے بارے میں چاہنیاں مینو درخواست دے خلاف آئی نے, میں ویکھا تو صحیح وہ بندہ کہڑا ہے. جس وقت گیا دیکھ کے حیران رہ جاندہ ہے کہ آپ اپنے شاگرداں نو اپنے سامنے بٹھا کے حدیث شریف دا درس دے رہے ہیں. پتہ لگ جان دے باوجود کہ شہر دا حاکم آیا ہے, وہ خود افسر کہندا یقین کرو میں جنہ چر کھڑا رہا آپ دے سامنے انہوں نے میرے وال انج اکھ چک کے نہیں ویکھی, نظر برابر حدیث پاک تے ٹکی ہوئی ہے تے مصطفیٰ دی حدیث دا درس دے رہے ہیں. اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. الحمدللہ زندہ سانو اونا بزرگاں نال نسبت ہے, اسی اونا بزرگاں دے بارگاہ دے بچے کھچے ٹکڑے کھادے ہوئے نے تے اللہ دے فضل نال اج مصطفیٰ دی عظمت دے قصیدے پہ بیان کرنے. سماعت کرنا دوستو تو جو تیسرا کام اللہ نے لوکاں دے ذمے جڑا لایا وہ اے وے تعظیم مصطفیٰ توقیر مصطفیٰ تو بعد وتسبحوہ بکرۃ واسیلا, دن راتی اپنے رب دی حمد و تسبیح بیان کر. تو میں عرض کرتا پہ دوستو جبریل امین حضور علیہ الصلوۃ والسلام دے قدم شریف پین والے پاسے تعظیم مصطفیٰ توقیر مصطفیٰ بجا لیندے کھڑے نے. خیال آیا کہ اگر میں آواز دے کے اٹھاواں رب دا پیغام اگر انہاں نو آواز دے کے جگا کے پیش کراں سناواں رب دا پیغام تے محبوب دے آرام میں خلل آئے گا, آرام میں خلل آئے گا کہ بے ادبی نہ ہو جائے. جے کنڈا کھڑکا کے اٹھاواں پھر بھی محبوب دے آرام میں خلل آندا ہے کہ بے ادبی نہ ہو جائے. عرض کیتی مولا یا فرما رہے ہیں لیٹے ہوئے نے استراحت فرما رہے نے, یا اللہ میں تیرے حبیب نو جگاواں تے کیویں جگاواں, تیرا پیغام پہنچاواں تے کیویں پہنچاواں. تو جو فرمایا مسلمانوں ارشاد ہویا فرمایا یا جبریلو کبھی نہیں ہے اے جبریل سوچتا کی ہے حیران کیوں کھڑا ہے, اگے ہو تے میرے محبوب دے قدماں نو چوم. بولو میرے محبوب دے قدماں نو, ذرا گج کی آواز آوے, میرے محبوب دے قدماں نو, میرے محبوب دے قدماں نو چوم. جے ہوندا کوئی اس ویلے کوئی 15ویں صدی دا کوئی بخیل تو یقین کرو جناب ہی تھلو گلبا ٹنگا چوڑیاں سر روڈا گردن موٹی ستھن چھوٹی ہی
یہو جی کمپنی کا کوئی اس ویلے کوئی بخیل ہوتا تو یقین کرو رب یہ پیغام تو چن میرے محبوب چن میرے محبوب کے قدم کہ سن دیا جناب آکڑ کھلوا اپنے وڈیرے دے نقشے قدم تے چل دیا ربا میرے تے بڑے بڑے شیخ الکل فل کل ہل چل مینو یہی درس دے مر کھپ گیا واسلے جنم ہو گیا کہ خبردار کسی غیر اللہ دی تعظیم نہیں کرنی کسی غیر اللہ آگے انج کر کے چک کے وہ تعظیم نہیں کرنی خبردار مشرک ہو جائے گا کوئی بخیل ہوتا تے بکدا پر صدقے جاؤ جبریل ہے کھچ کے آواز آوے سبحان اللہ چھوٹا ویخ کے رونا مارو بڑی مہربانی ایمانداری نہ حوصلہ افزائی کرو اپنے اس درویش ملنگ دی اچھی ساری کہہ دو سبحان اللہ ہاں ماشاء اللہ حوصلہ افزائی کریا کرو یار امان نہ تھی مینو گھر دا پہ کی آدھے نے نمائندہ سمجھ کے اور کی آدھے گھر دی مرغی دال برابر سمجھ کے تھی میرے رون مار دیو قسم خدا دی کدی میرے بننے ایمان نہ جناب جی شاید وہ اپنا پاکستان تے بیرون ملک ایمان نہ میرے پھر کے دیکھو دنیا خدا دی قسم حضور حاجی صاحب قبلہ دے جوڑیاں دا صدقہ کیویں میرے جناب پیرا تھلے ایمان نال اپنے ہاتھ تے پیر ہو چل رہے امان نہ عزت کر قسم رب دی ہاتھ چوم دے حضور دے صدقے تھی رون مار دیو نا اپنے گھر کا سمجھ کے اس واسطے چلو کوئی گل نہیں ٹھیک ہے پیار والا کو یار فیض حضرت محدث اعظم پاکستان فرض کرتا پہ دوستو جبریل سرکار دے قدماں نو چومے آخو سبحان اللہ یہ اتنے میں بیان کراں جناب جی جہے لوگ سانو چومن تے فتوے لاندے پھردے نے اگر میں انہوں دے وڈیریاں دا روپڑی شوپڑی جہے آنے انہاں دا دساں گے انہوں نے 1984 دے اندر ایوان صدر دے اندر جنرل ضیاء الحق ادو صدر ہوندا سی ملک دا وہ ہاتھ کیویں چومے میرے کو سارا ریکارڈ موجود ہے لیکن بہرحال میں تفصیل نہیں جانا چاہتا سرکار بیدار ہوئے چشمان نبوت نو کھولے فرمایا جبریل کیویں آنا عرض کیتی سونے ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ کملی والے اج رب کریم تانوں اپنے بے پردہ دیدار تے نوازن والا ہے تیاری ہوئی سونے براق دے بیٹھے دولہا بنے لولاک دا سہرا سر تے سجیا ہویا رحمت للعالمین دے ہار گلے وچ سرکار دولہا بنے سجے کھبے ایدر دی دواں پاسے نورانی فرشتیاں دی برات ہے اور کملی والے براق تے سوار ہوئے دولہا بن کے ہن کملی والے دی سواری مبارکہ مسجد حرام تو مسجد اقصی ول جا رہی کہنے والے نے منظر کی شکشی کی تھی کہنے والا پہ کہندا ہے کہ دیکھو باغ عالم میں بات بہاری چلی من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام تو مسجد اقصی تک مسجد اقصی دی طرف مسجد حرام تو سرکار دی سواری پاک چلی درود و سلام دے فرشتے ترانے گاندے جا رہے ہیں اور جبریل امین علیہ السلام کملی والے آقا مولا دے نال رکابہ تھامے جا رہے ہیں میکائیل لگامہ تھامے جا رہے ہیں چلتے رستے میں جس کے اور کئی مقامات آئے ایک مقام ایسا آیا جتھے جبریل علیہ الصلوۃ والسلام نے سرکار کی خدمت عرض کی یا رسول اللہ آقا مولا ایتھے ذرا سواری تو تھلے تے تشریف فرماؤ آقا سواری تو تھلے اترے جبریل علیہ الصلوۃ والسلام دی کمال سرکار آقا نے انہاں دی عرض نو منظور فرماندے ہیں سواری تو تھلے تشریف فرماؤ جو سواری تو تھلے اترے تو کرو سرکار نے فرمایا جبریل عرض کی لبیک اللہ دے پیارے حبیب سونیا کیوں کمے فرمایا اے کیڑی جگہ ہے تو ذرا سنیو تو جو بڑے ورگلان والے تو بڑے بڑے جناب جی پھسلان والے وادی نجدی بد مذہب وہ تو آنا آخر دیکھو جی تھی جو آدھے نبی پاک غائب جانتے ہیں نبی پاک علم غائب ہے جی تے نبی نو علم غائب سی تے نبی نے پیغمبر علیہ السلام نے جبریل نو کیوں پوچھا جبریل یہ کیڑی جگہ جی علم غائب سی تے پوچھیا کیوں او پاگلے او نلائکو عقل دے عقل تو کوریا تانوں کی پتا ہوئے
پوچھن وچ کی حکمتاں تے راز ہوندے نے، لیکن تسی آندو پوچھ لیا تے پوچھ لینا علم دی نفی دی دلیل ہے. جے پوچھ لینا علم دی نفی دی دلیل ہے تے قرآن پڑھو، اور بتاں والیاں آیتاں پڑھ کے بدبختو نبیاں والیاں تے چشمہ کر دیو. کاش سینے چشکے مصطفیٰ دی شمع جگمگا کے نگاہاں دے سامنے گنبد خضرا نو سجا کے الحمدی الف تو لے کے والناس دی سین تک حضور دی محبت وچ مستغرق ہو کے تسی قرآن پڑھو، تانوں پتہ چلے قرآن تے رب دی قسم ہے. حضرت عائشہ فرماندی وقان خلقہ القرآن، قرآن سارے دا سارا مصطفیٰ دی نعت ہے. تانوں ایمان حضور دی شاناں نظر آئے. توجہ کرو، سرکار مدینہ سلام دے پوچھیا تے پوچھ لین تے پھر پتہ کیا دیکھو جی جے علم غیب سی تے پوچھیا کیوں؟ اور جے تیرے نزدیک پوچھ لینا علم غیب دی نفی دی دلیل ہے، علم دی نفی دی دلیل ہے تے قرآن پڑھ کے دیکھ عالم الغیب والشہادہ شان والا علیم بذات الصدور عظمت شان والا مولا خود پہ پوچھ دے فرمایا بمبا دل کا بیمین کا یا اللہ نے پوچھا، بولو رب کریم نے پوچھی، بولو رب کریم نے پوچھا پیارے موسیٰ علیہ السلام تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ او نجدی، او عقل دے انے نجدی، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تنقید دا نشانہ بنا لیے جھوٹے. جے پوچھ لینا علم دی نفی دی دلیل ہے تے رب کریم عالم الغیب و شہادہ شانہ والا ہو کے پیا پوچھ دے وما تلک بیمین کا یا موسیٰ، موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ تو اللہ کریم نو پتا سی کہ نہیں؟ اچھی بولو، جڑے آندے پتا گج کے بولو کیوں اللہ نو پتا سی؟ تے پتا سی تے پوچھیا کیوں؟ جڑا اج تو بعد آکھے دیکھیا نا اے جبریل نو پوچھیا پوچھ لینا علم دی نفی دی دلیل ہے، اے نبی نو علم ہوندا تے پوچھ دے کیوں؟ اونوں اگوں جناب ٹھوک کے جواب دے، اونوں آکھ اچھا جے پوچھ لینا علم دی نفی دی دلیل ہے تے دس اللہ نے کیوں پوچھیا موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے علیہ السلام؟ ہن بول رب دے بارے جے نو کھرکنا پے جائے تے مینوں پھڑ لو. اخیر پتا کہ وہ جی مولانا صاحب اصل پان نظام دین تے قائم دین اصل ایمان نال اس پوچھنے وچ جڑا اللہ نے پوچھا نا موسیٰ تیرے سجے ہاتھ کی، اس پوچھنے وچ بہت ہی حکمتاں نے. اونوں آکھا جھوٹ دی جھوٹے تے پھر تینوں پتہ نہیں جے اللہ دے پوچھن وچ حکمتاں نے تے مصطفیٰ دے پوچھن وچ بھی حکمتاں نے. تے جے آکھے کی حکمت ہے تے اونوں آکھو آ دساں معراج والی رات سرکار نے پوچھیا جبریل اے کیڑی جگہ ہے؟ اس پوچھن وچ حکمت کی بے شمار حکمتاں، لیکن انہاں حکمتاں وچوں ایک حکمت میں تہاڈی خدمت چند کراں کی ہے، او اے کہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس بات تے تاثر دینا سی، کائنات والے نوں دسنا سی کہ وہ کائنات دے بسنے والا سنو جنوں میں پہ پوچھنا، جس جبریل نوں میں پوچھ رہا جبریل ہے کیڑی جگہ؟ ہن دسن والا او دس رہا ہے جیڑا میں ستے پہ محمد دیاں تلیاں نوں بوسے دے رہا ہے، تے جے میریاں تلیاں نوں چومن والے دی وسعت نظر تے وسعت علمی دا اے حال ہے تے جدیاں تلیاں نوں چومدا پیا اس محبوب دی وسعت نظر تے وسعت علمی دا حال کی ہوگی؟ لیکن انیاں دی بلا جانے کی شان محمد دی. سچ آکھے کہنے والے نے کہ شان نبی دا کی جان میں نجدی لوگ کمینے اور شان نبی دا اے سنی جان دے تے جنہ دے روشن سینے. اللہ یا رسول اللہ. اصل تے مفصل خطاب تو انو سنان گے داتا دربار دے خطیب. آؤ اج ویکھو سنیاں دے خطیباں دے چہرے، آؤ اج سنیاں دے اپنا جناب دی خطابہ، سنیاں دے امام، سنیاں دے جناب داتا علی حجویری دی مسجد دے امام آ کے انہاں دا بھی چہرہ ویکھو. حاجی صاحب کی اولاد تے ویندے ہی رہندے ہو الحمدللہ، خوش قسمت ہو خدا دی قسم جڑے ہر روز حاضری پہ بھردے ہو. تو بہرحال
اصل خطاب اصل بیان تے انہاں دا ہونا ہے، اور رئیس المناطقہ حضرت علامہ مولانا محمد شریف ہزاری صاحب دامت برکاتہ العالیہ دا ہونا ہے۔ میں تے جناب انہاں سارے بزرگاں دے جوڑے سیدھے کرنے والا ادنا جا خادم ہاں، اور تانوں جناب صرف اس واسطے ابتدا وچ جو چار گلاں سنانا تاکہ تسی جم کے بیٹھو، تسلی نال بیٹھو، تو پھر اپنے بزرگاں دا اپنے اکابر دا پھر تسی بیان سن کے اپنے ایمان دی کھیتیاں نوں جلا بخش سکو۔ تو میں کہتا پیا ہن سرکار مدینہ سلام نے جدوں پوچھا جبریل کیڑی جگہ، جبریل عرض کردا یا رسول اللہ یہ موسیٰ علیہ السلام دی قبر ہے۔ واہ، موسیٰ علیہ السلام دی بولو بھی موسیٰ علیہ السلام دی سرکار دے پوچھنے وچ جتھے میں عرض کیتا بے شمار حکمتاں نے، انہاں حکمتاں وچوں ایک حکمت میں تہاڈے سامنے عرض کر چکیا نا کہ اے تاثر دینا سی کہ جنوں میں پیا پوچھنا دسے گا او کہ جیڑا میرے قدماں نوں چمدا رہیا ہے، جن نے میرے قدم چم چم کے مینوں جگایا ہے، وسعت نظر تو وسعت علمی دا حال ہے دسدا پہ کہ قبر موسیٰ ہے۔ دوجی حکمت کی ذرا غور کرو، دوجی حکمت یہ سی پوچھن وچ کہ میرے نبی کریم نو پتا سی یہ قبراں دے دشمن جمنے نے، یہ قبراں دے ویری، بولو بھی یہ قبراں دے ویری، قبراں دا ویری پتہ کون ہے؟ بجو۔ تانوں پتہ ہونا چاہیے قبراں نو پٹدا قبراں نو تروڑدا کون ہے؟ اے ایمان نال بھابی اس بجو نالوں بھی پیڑے، صحیح بات ہے۔ یہ بھی قبراں پٹ دے جے، یہ بھی قبراں توڑ دے جے، بشک جا کے اپنے وڈے قبرستان جا کے دیکھ لو کئی قبراں انہاں بے ایماناں توڑی ہیں۔ ہوئے ایڈا تانوں قبراں نال ویر ہے اتریو تے اپنے جدوں مرن لگے پھر انہاں دی قبراں نہ بنایا کرو، پھر انہاں دی مڑیاں تیار کرو یا انہاں لو چھڑیا کرو، سواہ کر کے انہاں دے نال دریا برد کر چھڑیا کرو قبراں دے دشمن۔ تو میں کہتا پیا ایک حکمت یہ بھی کہ سرکار نو پتا سی اللہ دے عطا کردہ علم نال، ساری سرکار نو علم سی، اور کیڑی سرکار نو علم ہے؟ جدے علم دے بارے وچ اللہ قرآن دے فرماندا فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ فرمایا سونے جدا تینوں علم نہیں، میں اللہ نے تینوں وہ بھی علم عطا فرمایا، تیرے رب دا بہت ہی بڑا فضل ہے۔ ماں کانا و ماں یکون دیاں خبراں رکھنے والی سرکار میرے تے تواڈے آقا نبی مختار صلی اللہ علیہ وسلم دے علم شریف باسی کہ اے منکراں دی کمپنی جمنی ہے، قبراں دے دشمناں والی کمپنی جمنی ہے، قبراں تو پر دور بھجن والی کمپنی جمنی ہے۔ سرکار نے جبریل نو پوچھ کے اے تاثر دیتا، کائنات والوں دس دیتا کہ ویکھ لو جبریل پیا عرض کردہ حضور موسیٰ علیہ السلام دی قبر ہے۔ جب عرض کی حضور موسیٰ علیہ السلام دی قبر ہے تو سرکار نے ایمان نہ جبریل علیہ السلام ناراضگی کا اظہار نہیں کیتا، جبریل تو کدوں نہ سنی بریلوی ہویا ہے، تو کدوں نہ قبراں دے نال محبت کرنے والا ہویا ہے؟ سرکار نے نہیں، بلکہ سرکار نے جناب جبریل دی زبانی سنیا نا، جدوں جبریل عرض کردا ہے حضور قبر موسیٰ ہے، تو پھر اگے جبریل نے علیہ السلام نے یہ نہیں آخیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام دی قبر وچ کیفیت ہے اے نہ، موسیٰ علیہ السلام دی قبر عرض کیتی حضور موسیٰ علیہ السلام دی قبر ہے، تاکہ ساری کائنات تے واضح ہو جائے کہ خاص وقتاں وچ، خاص گھڑیاں وچ، خاص لمحات وچ، خاص دناں وچ بن پھب کے جلوس دی شکل وچ ذکر اذکار کردے آیا، بن پھب کے ذکر اذکار کردے آیا جلوس دی شکل اللہ دے محبوباں تے پیاریاں دیاں قبراں تے جانا ہے۔ نبی علیہ السلام دی بھی سنت ہے، جبریل دی بھی سنت ہے تے فرشتیاں دی بھی سنت ہے۔ ایک حکمت ہے سی، اللہ اکبر، ہاں الحمدللہ۔ پھر اگے جبریل نے نہیں آخیا حضور ہون موسیٰ علیہ السلام دی قبر وچ اے کیفیت نہ، حدیث دے الفاظ نے سرکار خود دسیا، آپ فرماندے نے میں قبر موسیٰ تے کھڑا ہویا، میرے تے تواڈے معراج والے آقا فرماندے میں قبر موسیٰ تے کھڑا ہویا تے کی دیکھیا؟ فرمایا رأیت موسیٰ وہو قائم یصلی فی قبرہ۔ جس طرح سرکار عالم دنیا نو ویکھدے نے اسی طرح میری سرکار عالم برزخ نو بھی ملاحظہ فرماندے نے۔ میری سرکار دے سامنے کوئی شے مخفی پوشیدہ نہیں، میرے رب کریم نے مصطفیٰ نو ایسی نگاہ پاک عطا فرمائی ہے جویں ظاہری دنیا نو ویکھدے نے، ایویں خدا دی قسم برزخ والے لوکاں دے حال احوال تو بھی سرکار واقف نے۔
سرکار فرماندے میں ویکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر وچ کھڑے ہو کے کی پڑھدے نے. کی ثابت ہویا کہ اللہ دے محبوب پیارے پاویں جناب جی سال ہاں سال صدیاں گزر جان دنیا تو پردہ کیتیاں، جڑے اللہ دے محبوب تے پیارے ہوندے نے او دنیا تو پردہ فرما جان تو بعد بھی زندہ و سلامت ہوندے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. پھر قبر موسیٰ تو سرکار دی سواری پاک چلی تے دیکھ دیاں مسجد اقصی شریف آ گئی. بولو کی آگے مسجد اقصی شریف. پھر مسجد اقصی وچ آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے پیارے عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک سب پیغمبر مسجد اقصی وچ موجود تے میرے نبی پاک دی جلوہ گری ہوئی تے سارے پیغمبراں نے مصطفیٰ دا استقبال فرمایا. ہن مسجد اقصی وچ معراج مصطفیٰ کانفرنس سجی ہوئی ہے. اج زینت المساجد وچ معراج مصطفیٰ کانفرنس سجی ہوئی ہے عرس حضرت محدث اعظم علیہ رحمت دے مبارک موقع تے معراج والی رات مسجد اقصی وچ معراج مصطفیٰ کانفرنس سجی ہوئی ہے. اس کانفرنس دا اجتماع نبیاں تے فرشتیاں دا اور اس کانفرنس دے جناب جی مقرر انبیاء تے صدارتی خطبہ اس کانفرنس امام الانبیاء دا علیہم الصلوۃ والسلام. اگر اس نو بیان کراں تے کافی وقت درکار ہے لیکن جناب جی ٹائم بڑا مختصر ہے اور حاضری مقصود یار زندہ صحبت باقی. دعا فرما اللہ کریم ساری حاضری قبول فرمائے اور جو کچھ بولے نے اللہ اس نو اپنی بارگاہ قبول فرما کے ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے، ساڈے ماں باپ دی بخشش دا سامان بنائے اور اللہ کریم حضور علیہ الصلوۃ والسلام دا دن رات عظمت شانہ دا قصیدہ بیان کرن دی سانو سب نو توفیق عطا فرمائے اور ذکر پاک مصطفیٰ دی برکت نال سارے صغیرہ کبیرہ گناہ بھی اللہ معاف فرمائے اور عقیدہ اہل سنت استقامت عطا فرمائے. ایسے تے ساڈا خاتمہ بالخیر فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سرکار دے غلام اپنے آقا دا نام بلند کرو اور مدینہ منورہ دی حاضری دا تصور لیا کے
پیارے دیکھو مستانہ صاحب کہہ رہے ہیں سرکار دا نام لین دی برکت نہ پڑی ٹھنڈی ہوا بھی چل پئی ہے. اس واسطے پیار تے محبت ہے محبت جہاں جہاں بھی سرکار نال تعلق ہے سجے کھبے اپنی سب توجہ ہٹا کے روضہ رسول کا تصور جما کے سینہ عشق رسول کی شمع جگمگا کے سب حضرات پیار نہ کرو یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ مجدار میں ہوں بگڑی ہے ہوا موری نیا پار لگا جانا مجدار میں ہوں بگڑی ہے ہوا موری نیا پار لگا جانا انا فی آتش اللہ یا حبیب اللہ یا رسول یا حبیب اللہ برسن ہارے رم جھم دو بوند ادھر بھی